غوث پاک 11ویں آلے پیر دے والد صاحب دا ناں ابو صالح سی تے آپ پانی تے بیٹھے آ تے اک سیب رڑھدا آ رہیا تے آپ نے اوہ سیب جیہڑا نا کھا لیا۔ اس توں بعد اوہ آپ نوں خیال آیا، یار، ایہہ کسے دا سیب میں اجازت توں بغیر ہی کھا لیا۔ آپ اللہ دا اتنا ڈر سی، آپ اوہ پچھے ٹر پئے جدھروں پانی آ رہیا سی۔ اگے گئے تے اک باغ سی تے اوہدے وچ اک سیباں دا بوٹا نا اوہ جھکیا پیا سی پانی نوں، تے آپ نے محسوس کیتا بھئی ایسے باغ دا ایہہ پھل آ۔ تے آپ گئے، اس دا جیہڑا مالک سی اوہنوں پچھیا، یار، میں اک سیب سی تے اس کھا لیا تہاڈا بغیر اجازت توں، ایہدی کوئی معافی؟ اوہنے کہیا، نہیں، معافی نہیں ہو سکدی، ایہہ 12 سال تینوں جیہڑی ہے نا ایہدی باغ دی راکھی رکھنی پئے گی۔ آپ نے 12 سال نوکری کیتی۔ 12 سال توں بعد آپ نے پچھیا آپ دے بھئی ہن؟ اوہنے کہیا، ہجے وی معافی نہیں، ہن میری اک بچی آ، اوہ اکھوں نابینی آ تے کناں توں اوہ بولی آ، ہاں، تے پیراں توں لولی آ تے چہرے توں کوجھی آ، تے اوہدے نال شادی تیری کریں گا تے فیر۔ اوہنے کہیا، مینوں قبول آ۔ آپ دی شادی واسطے ہوئی۔ جدوں آپ دا نکاح ہو گیا، نکاح توں بعد آپ دی بیوی گھر آئی، آپ نے اوہ چہرہ دیکھیا، دیکھ کے تے حسن و جمیل، ہاں، آپ حیران رہ گئے بھئی اوہنے کہیا سی بھئی اکھاں توں۔ اوہنے کہیا، ایہہ کی معجزہ، ایہہ کی گل آ؟ اوہ آپ دے ول، اوہنے کہیا، پچھیا دوبارہ اس باغ دے مالک نوں، اوہنے کہیا، میں اس مارے کہیا سی کہ میری بچی نے کسے غیر بندے نوں نہیں دیکھیا اج تک، اس مارے اکھاں توں انھی سی۔ جیہڑے پیراں توں اس مارے کہیا بھئی اوہ کسے لولی اس مارے، اوہ چل کے گئی نہیں کس باہر۔ کناں توں بولی اس مارے کہیا کہ اوہنے غیر بندے دی آواز نہیں سنی۔ چہرے توں اس مارے کہیا بھئی اوہنے کسے غیر بندے نے اوہ آپ دا چہرہ دیکھیا ہی نہیں۔ ہیں، آپ دا چہرہ تے حسن و جمال سی۔ تے اس دے وچ فیر آپ دے والد، فیر اوہدے وچ اتنے نیک، اتنے پاک، اتنا تقویٰ، فیر اوہدے وچ غوث پاک ورگے لال ہی پیدا ہونے سی۔ غوث پاک ورگے لال پیدا ہونے سی تے اوہناں نے قبرستان جانا سی تے مردیاں نوں حکم دینا سی، مردیو، میرے حکم نال کھڑے ہو جاؤ، تے مردیاں نے کھڑے ہو جانا سی۔ آپ نے مطلب آرڈر دینا سی، ڈبیاں بیڑیاں جیہڑیاں سی اوہ لا دینیاں سی بنے، ہیں۔ آپ نے قطب بنا دینے سی، چورو قطب بنا دیندے سی، ہیں۔ آپ دی اتنی شان سی غوث پاک، آپ دی مہر دے بغیر کوئی ولی اللہ نہیں بنیا۔ آپ اتنے تقوے سی آپ دے والد چ کہ اگے غوث پاک ورگے لال ہی پیدا ہونے سی۔ تے سن فریاداں اوئے پیراں دیا پیرا، تے میں آکھ سناواں کنوں، تے تیرے جیہا مینوں ہور نی کوئی، تے میں جے لکھاں تینوں، تے پھول نہ کاغذ بدیاں والے، تے در توں دھک نہ مینوں ہو۔ تے میرے وچ ایڈک گناہ نہ ہوندے، تے توں بخشاوندا کنوں۔ تے جے دین علم وچ ہوندا، جے دین علم وچ ہوندا، تے تمبو خیمے کیوں سڑدے ہو؟ تے 18,000 جو عالم آ، اوہ اگے حسین دے مردے ہو۔ تے جے کر مندے او بیعت رسولی، تے پانی بند کیوں کردے ہو؟ تے میں قربان انہاں توں باہو، تے جیہڑا سر نیزے تے دھردے ہو۔ تے ہن کامل مرشد ملیا اے باہو، تے آپے لیسی اوئے ساراں ہو۔